تعالیٰ دی ذات پاک نے اپنے مقدس کتاب قرآن مجید وچ ارشاد فرمایا الذین او مخلوق یا الذین او لوگ یؤمنون جڑے ایمان گھن این تے ایمان گھن آسن بالغیب چھپیا ہویا باتاں دے اتے لکے ہویا گالیاں دے اتے ویقیمون الصلاۃ ول انہاں دی دوجی اور انہاں دی پہلی میں خدا دی پاک بارگاہ نگاہ قدرت دے اندر نشانی اے ہو سی کہ او نماز بھی قائم کرے سن وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اور جڑا کچھ میں رب تعالیٰ دی ذات پاک انہاں کو رزق دے سا نا ول او رزق خرچ کریں دے رہا سے یعنی اللہ کریم دی ذات پاک نے اپنے مقدس کتاب قرآن مجید دے ابتدائی آیات بینات دے اندر واضح طور تے ارشاد فرمایا آپ نے فرمایا او لوگو میں رب تعالیٰ دی ذات پاک تو کو ایمان والے لوگاں دی نشانی دساواں تو جڑے ایمان والے لوگاں دی میرا رب تعالیٰ دی ذات پاک نشانی دسیں دے پن او وعدہ لا شریک دی ذات پاک بیٹے فرمے دن الذین یؤمنون بالغیب جڑا ایمان بالغیب رکھسی نا میں خدا دی پاک بارگاہ نگاہ قدرت اوہ محمد دا غلام ہو سی انسان اگر تھوڑا جہاں قرآن مجید دے فہم دے اتے غور کرے قرآن مجید دے معانی تے غور کرے قرآن مجید دے مطالب دے اتے غور کرے نا دنیا دے اندر اے واحد کتاب ہی وے قرآن جڑی بالکل آسان کتاب ہے اتنی آسان کتاب ہے اتنی سکھی کتاب ہے اور اتنی سہل کتاب ہے کہ دنیا دے اندر جتنیاں کتاباں ہیں نا سب مشکل ہے مگر جڑی سب تو آسان کتاب ہے وہ اللہ دی کتاب قرآن ہے اور ان دے بارے خدا رب ذوالجلال دی ذات پاک نے واضح طور تے کلام مجید وچ ارشاد فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ میں رب تعالیٰ دی ذات پاک نے جڑا قرآن مجید نازل کیتے نا اے میں رب تعالیٰ دی ذات پاک نے مشکل نازل نہیں کیتا بلکہ قرآن آسان نازل کیتے ہن اتنی آسان کتاب بھی ہوئے اتنی سہل کتاب بھی ہوئے اس رہ کے چاہدن اتنی سکھی کتاب بھی ہوئے کیا جڑی اتنی سکھی کتاب ہے اجائی نہیں میں پڑھ دیں جڑی اتنی آسان کتاب ہے کیا پڑھن دی اجائی کوشش تے صحیح نہیں وے کرنا چاہندے کیا دل دے اتے اتنے تالے لگ چکن کہ جن دے بارے 1400 سال اعلان تھیندا کھڑے کہ سکھی کتاب ہے کیڑی چیز ہے جڑی ساکو پڑھن دے اتے اتنا کچھ تنگ کر چکی ہے کہ اساں کتاب کو ہاتھ نہیں لا سکدے اساں کتاب کو پڑھ نہیں سکدے اساں کتاب کو سیکھن دی کوشش نہیں پہ کریں دے تا اللہ رب العزت ذات پاک نے کلام مجید اندر ارشاد فرمایا میرا بندہ جنہاں قرآن مجید دی تلاوت کریں دے نا ول میں رب تعالیٰ دی ذات پاک اون دے دل کو تنگ نہیں کریں دا واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ زَادَتْهُمْ ایمانا اللہ رب العزت دی ذات پاک فرمیندے نے ایک دفعہ قرآن مجید کو تو پڑھتا صحیح میں رب تعالیٰ دی ذات پاک دا وعدہ ہے جے تیرا ایمان نہ ودھاواں تا محمد دا ربی نہ تا اللہ رب العزت دی ذات پاک نے اتنی آسان کتاب سارے اندر آقا کریم دے قلب مطہر دے اتے نازل کیتی ہے ایکو بند کرو چا سادہ آواز کھولو چا میں لالے کو بھیجاں لالا تھوڑا میری مرض جان دے تے جڑا ڈاکٹر مرض جان دا ہوئے نا ایک دفعہ جن دے ہاتھ وچ مرض آ ونجے نا ول او علاج مریض دا کیتی رکھدے او کو پتہ ہوندے بھئی این گولی ٹکی دے تے نا این دا جڑا ٹیمپریچر ہوندے او بحال رہندے ٹھیک رہندے میں کوشش کیتی رکھدا زیادہ میں شور نہیں مچا سکدا ہائے وائے میں نہیں کر سکدا دھاڑ دھوائی میں نہیں کر سکدا میں جھگواں نال بھاری نہیں سکدا مگر میں کوشش کرے نا ایڈو گال دل وچوں نکلے ہی دے دل وچ بہ بیا میں کو تقریر کرن دا بالکل ڈاں شاں کہنیاں دا میں بہت وڈا نقال ہاں نقلا مار دے میں تقریر کر گھنا مگر کوشش ایو کچھ کرے نا کاکے ساری دی مار دے تھکے ہوئے ساری دی مار دے کام کار والے تازی مزدوری والے ڈیلی بیس دی بنیاد تے کماون والے ہٹیاں دکاناں کھولن والے اج جو شام کو سارے کول 9 بجے آ باویں تے مولوی آوے اوڈو پرو ملتان دی چونڈی چوں تے آ دے تو کو ڈوڑے ڈپے کان دے تے ہاتھ رکھ تے سور سنا دے چلا ونجے آخر میں تا کہیں کو جواب دے اللہ
آخر میں بھی تا کہیں دی ذات پاک دے سامنے سرخرو تھی منے اگر اج دی تاریخ دے اندر نامہ اعمال کھلے تے میرے کول میرا رب پوچھ گینے ایڈے سونے جو تیرے سامنے آئے بیٹھے ہیں نسات صحیح میرے بندیاں تے کو جو وقت دیتا ہے میرے بندیاں کو کیا دیتا ہے سبحان اللہ تول میں جناب دی خدمت عرض تا کر سگا نا کہ سرخرو تا تھی سگا کہ انہاں ساکو وقت دیتا ہے تے میں انہاں دے وقت دے بدلے یا قرآن دیندا کھڑا ہم یا محمد دا فرمان سبحان اللہ ٹھیک ہے بھائی تا انشاءاللہ جتنی دیر تک انشاءاللہ اے للو پتھو میں تو کو سنے ساں کوئی گالی شالی تو کو سنے ساں کوئی جناب دے سامنے کوئی میں سدھے پٹھے لفظ ولا کھڑ ساں تو کوشش کرے ساں لفظ یا قرآن علیہ حسن یا محمد دے فرمان واضح طور دوتے کلام مجید اندر ارشاد فرمایا انہاں لوگاں دا میں رب تعالیٰ دی ذات پاک ایمان پسند کرے ساں جڑے ایمان بالغیب رکھ سیں اللہ اکبر او کون ذات ہے جہیں سب تو پہلے ایمان بالغیب دیتے آقا دی ذات پاک دی غلامی دا قلادہ گلے وچ پاتے اور میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے انہاں کو اپنا غلام بنائے اگر میں جلدی نال بات عرض کراں چاہ تو آقا کریم دی امت پاک دے اندر پہلا جوان ہے جندا نام صدیق اکبر ہے اللہ اکبر اللہ رب العزت دی ذات پاک نے آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی نبوت دی تصدیق واسطے جیڑی ذات کو آقا دی امت پاک کی چنا نا او پہلی ذات ہے جندا نام صدیق اکبر ہے سبحان اللہ اللہ اکبر اگر نزہۃ المجالس حضرت امام عبد الرحمن صفوری بن محمد عبد السلام ایک بہت بڑے محدث تھی گزرن اور انہاں بڑی ایک سونی کتاب لکھی ہے نزہۃ المجالس ان دے اندر باب مناقب حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سنگ دے باب دے اندر ایک بڑی پیاری بات لکھ دیں آپ دی سوانے حیات دے ہوتے بہت پیاری کلم چاہتی لیں اور تحقیقی جوانے بڑے پیارے جملے ارشاد فرمے دیں آپ نے فرمائے جلے اے جوانی جہان دے اندر آئے ہیں نا تا انہاں دی والدہ نے آکھائی پتر دا نام میں رکھساں آپ نے فرمایا میں باپ ہاں میں اندا پیو ہاں میں اندا نام میں رکھساں آپ نے فرمایا کیونکہ میں جاون والی ہاں آپ نے فرمایا تیرا بھی اختیار ہے کیونکہ تائیں جائے مگر میں بھی تا باپ آنا میرا ہی تا حق بن دے آپ نے فرمایا چلو تساں دسو تساں اپنے پتر دا نام کیا رکھسو آپ نے فرمایا میں اپنے پتر دا نام رکھساں عبد الکعبہ یا بھئی روایت ہے کہ میں اپنے پتر دا نام رکھساں عبد العزا آپ نے فرمایا اے کعبہ اور عزا دے نال کیوں اپنے بیٹے دا نام رکھے ہوئے آپ نے فرمایا جڑا بیٹا ہے نا یہ کیونکہ اللہ دی ذات پاک نے ساکو دیتے تو ایک کعبہ مکرم بھی ہے کعبہ تکریم والا بھی ہے کعبہ عزت والا بھی ہے تو میں اپنی اولاد دا نام کعبے دے نام رکھساں آپ نے فرمایا اگر تو آکھیں عبد الکعبہ چلو اے بیٹا تا کعبے دے نام رکھی گیا اے عبد العزا کیوں آکھے ہوئے آپ نے فرمایا کعبے دے اندر کھڑا ہویا ایک بت ہے جدا نام عزا ہے اور وہ جڑا عزا ہے نا وہ پتر دیندے تو انہاں دا اون ویلے دا کچھ عقیدہ ہوندا ہے کہ جڑے بت ہوندے نا یہ اولاد دیندے آپ نے فرمایا نہ بت پوتر دیندن تے نہ ہی بندے پوتر دیندن اولاد تعالیٰ دیندن آپ نے فرمایا ول اے دسو میں اپنی اولاد دا نام کیا رکھساں آپ نے فرمایا تساں دسو بحیثیت باپ ول تساں جوڑا کچھ نام آکھ دیسو اساں اپنی اولاداں دے نام ہوئے تجویز کر دیسو آپ نے فرمایا ول میں اپنی اولاد دا نام جڑا رکھساں نہ عبد الکعبہ رکھساں نہ عبد العزا رکھساں میں اپنی اولاد دا نام عبداللہ رکھساں اللہ اکبر ہن دیکھو نا دنیا دے اندر بے بھی تا نام پاتے ویندے ہن آخر بے نام پکارے ویندے ہن بیاں ناماں کو الاؤ کیتا ویندا آئی بے نام یاد کیتے ویندے ہن لوگاں دے بے بھی تا نام کافی تعداد وچ موجود ہوندے ہن مگر ای نام کیوں لکھا گئے اور ای نام دے بارے کیوں آکھا گئے کہ تساں صرف اپنی اولاد دا نام ای ہو عبداللہ ہی تجویز کرو آپ نے فرمایا میں انہاں دا نام ای وجہ واسطے تجویز کرے نا کہ جڑا ای وقت کعبہ پاک دا مجاور ہے انہاں دا نام عبد مطلب ہیں یہ جڑے عبد المطلب ہیں نا انہاں کو اللہ کریم دی ذات پاک نے 12 بیٹے عطا کیتے مگر انہاں کو جڑا 12واں بیٹا 11 نہیں 12واں جڑا چھوٹا بیٹا ہے نا انہاں دا نام عبداللہ ہے اللہ اکبر انہاں دا نام عبداللہ ہے اور انہاں دا نام جو عبداللہ ہے نا وہ سونا ڈاڈا ہے سارے 11 وچوں یہ جڑا 12واں ہے نا یہ سونا ہی کمال دا ہے اخلاق بھی کمال ہے عادت بھی کمال ہے طریقہ کار بھی کمال ہے بولیں دے پھول کی رہن دے
آپ نے فرمایا میں اپنی اولاد دے نام انہاں دے نام نال تجویز کرے سا. آپ نے فرمایا اچھا انہاں کے جیا. آپ نے فرمایا ول چلو ایویں کرنے ہیں اگر تساں انہاں دے نام نال اپنی اولاد دا نام رکھے چانا تو ول ایندا مانا تا تھیندے اللہ دا بندہ مگر ایندے وچ کوئی بیاں صفتاں ہی تا حسین. آپ نے فرمایا ایک تا اخلاق اعلی ہے بیا عبداللہ سونا ہی ڈاڈا ہے. اللہ اکبر. ای ہن باپ دا چناؤ پیا تھیندے اور اے باپ اپنے ذہن وچوں اے مختلف سوال جڑا انگڑایاں کھڑے گھندے نا اے انہاں دا اپنے دل کو جواب دیندے بیٹھے. آپ نے فرمایا ٹھیک ہے اے ساریاں باتیں میں دل نال تصدیق کرنی ہاں اور اپنے بچے دا نام عبداللہ تجویز کر دینی ہاں مگر اے دساؤ ای دھرتی دے تے تک کثرت نال بچیاں دے نام بھی تا عبداللہ ہیں بئی روایت ہے. آپ نے فرمایا یہ نام عبداللہ ہیں مگر اتنا کثرت نال عبداللہ نام پتہ کیوں پاتا ویندے انہاں کہ کیوں. آپ نے فرمایا انہاں سارے نے نا اپنی اولاداں دے نام بتاں دے نام نہ رکھے نا اساں انہاں دی زد واسطے اپنی اولاداں دے نام اللہ دے نام نہ رکھے تاکہ دنیا کو پتہ چل ونے ساکو اولاداں دیون والے بت نہیں ہوندے ساکو اولاداں دیون والے اللہ ہوندے. اج بھی جماعت اہل سنت تاکید ہے کہ اللہ دی ذات پاک ساکو اولاداں دیندے جو ہیں اے سب اختیار میرے اللہ کو نے. بے شک یہی وجہ واسطے اللہ دی ذات پاک نے قرآن مجید دے بے مقام دے ارشاد فرمایا یہابو لمن یشاء اناسا و یہابو لمن یشاء الذکور. اگر میں رب تعالیٰ دی ذات پاک عطا کرے نا میں رب تعالیٰ دی ذات پاک دھیاں بھی آپ دینا تے پوتر بھی آپ دینا. جے کو چاہواں میں خدا دی ذات پاک بیٹیاں دیواں اور جے کو چاہواں میں رب تعالیٰ دی ذات پاک بیٹے دیواں. بیٹے دیون دا اختیاری میرے کولے تے بیٹیاں دیون دا اختیاری میرے کولے. بے شک سرے کے چا دین دھیاں دیون دا اختیاری میرے کولے تے پتراں دیون دا اختیاری میرے کولے. سبحان اللہ. آج بھی جماعت اہل سنت عقیدہ اے نہیں کہ اے جتنے اولیاء کاملین ستے پن اسلاف ستے پن بزرگ ستے پن ولی ستے پن کیا یہ دیندن اے یاد رکھا ہے اے دیویندن اللہ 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 اکبر. ایک لفظ تے غور کرنے چاہ دیندے نہیں دیویندن تے اساں انہاں کول تہوں جو پہنچ دے ہیں اے اساں آپ نہیں ویندے ساکو قرآن آ دے. سبحان اللہ اللہ اکبر. ہوئے مولوی جی دسا قرآن دے اندر کتھوں انہاں دا ذکر ہے تو رب تعالیٰ ذات پاک نے واضح طور تے فرمایا ہنالک دعا زکریا رب قال رب هب لي من لدنك ذرية طيبة انك سميع الدعاء فنادته الملائكة وهو سبحان اللہ يصلي في المحراب ان الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين. اتنے اولو العزم نبی ہن جننا سیدی حضرت زکریا علیہ السلام آپ رب دی پاک بارگاہ عرض بیٹھے کرندن اللہ 1200 سال دا عرصہ تھی چکے تیری پاک بارگاہ ول ملتجی بیٹھا تھی نا التجاواں بیٹھا کرے نا اور درخواستاں پیش بیٹھا کرے نا اللہ تمہیں کو صاحب اولاد کر. اللہ دی ذات پاک نے حضرات انبیاء کرام دی دعا کو مستجاب کیتا ہی مگر خدا دی ذات پاک نے اولاد دے ثمرات مرتب نہ کیتے ہن مگر جدن آپ دے کول پاون والی ایک بی بی اور آپ دی پرورش واسطے رب تعالیٰ دی ذات پاک نے نبی کو چن گدا ہی. اللہ دی ذات پاک نے فرما اگر چاہندے وے میں رب دی ذات پاک تو کو صاحب اولاد کراں ول میں رب دی ذات پاک دا حکم ہے ہنالک دا زکریا ربا جڑا یہ کمرے دے وچ بی بی بیٹھی ہے نا ہی کمرے دے وچ کھڑ دے دعا مانگ جا. سبحان اللہ اللہ اکبر. ول کیا تھی سی رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا دستے سوال دراز تساں چا کرے سو میں رب تعالیٰ دی ذات پاک پتہ ہے تو کو لال کی ہو جیا دیسا وسیدوں وحصوروں ونبیم من الصالحین. سبحان اللہ اللہ اکبر. اللہ میں کو بھائی تقریر کرن دا ڈاں ہی نہیں آندے وے بھائی اللہ اللہ. ہاں میں کو تساں 1.25 گھنٹہ بلوائی رکھو میں منت کر دے تو سبحان اللہ کہنا کرے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ علماء اہل سنت. سبحان اللہ. ماشاء کوئی بات سمجھ آندی پئی ہے بھائی چلو ایو انداز ٹھیک ہے یا کوئی بدلاؤں چلو ماشاءاللہ کیونکہ بندہ پہلی دفعہ جلے آیا ہوئے ہوندے نا وال قبلہ کاری صاحبوں کو تو سا گیلا شکوے نہ دیوائے مولوی ہو آیا ہی جلے ٹھڈا ٹھڈا کھڑا بولیندا ہے ہوندا تا طریقہ ایو کو جیے نا مگر بھائی میں کو ڈاں ایو کو جاندے او سرائکی چ ساری گال ہوندی ہے شجا بادل پکائی ودن وہ دن جڑا کوئی بندی دی ہٹی چ سودا ہوے نا بندہ او ہو دے
ہے تو جڑا بی چاہ تو چاہ تے دیندے نا چاہوندا اپنا کمیشن ہوندے ہوندے اپنے وچ کوئی رولے مولے پیسے شیسے دے ہوندن میں کہیں بئی دی ہٹی تو سودے کہیں نہیں دیندا جیڑی میری اپنی ہٹی ہے نا میں اوے ہو کے دیندا ودا دے وچ ایندا ودا سبحان اللہ میں چاہتا ای ہو کچھ ہاں کہ اثر کرے یا نہ کرے سن تو لے میری فریاد اثر کرے یا نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد پھول کی پتی سے کٹ تو سکتا ہے ہیرے کا جگر مگر مرد ناداں پر کلام نازک بے اثر دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے اللہ دی قسم لفظ وچ ایسی پاور ہوئے کہ جنن بندہ منہ وچوں لفظ عوام الناس دی سماعتاں دے حوالے کرے ول بندے دی جسم وچ اتنی طاقت نہ ہوئے جڑا لفظ دے وے اون دے اتنی طاقت ہوئے کہ دل کو چیر دے رکھ دے وہ جلے چھوٹے چھوٹے ہوندے آسے نا استاد اور کول پڑھ دے آسے ول استاد صاحب اور فرمیندے ہیں بھئی جڑا کوئی تساں پکاونے نا انہاں کو لفظ آ دین ول استاد اور ول کھلے شلے مار دے ٹیٹ ایک لفظ پکوایا آئی ما یتلفظ بہل انسان جس تلفظ سے انسان بولتا ہے سبحان اللہ یہ ول نہ پیا بولے میرے میں انہاں کو نہیں بولنے دیتے کی میں بولنے سبحان اللہ بٹا آپا سے نہیں لاونی اگر آپا سے بٹا لاونی تو بہر چلاونی ایک بیٹھے سارے جوڑا انچی ویول بٹا ہی تھا نہیں بیٹھے جلے مولوی دے سامنے بہوی دے وڈے اگو بیٹھے کرو کوشش کیتا کرو قرآن حدیث سنی دا پیا ہوندے تے سارے بچوں کو نہیں پتہ ہوندا کہ مولوی کیا ادا کھڑے اور یہ محفل دا ادب اتنا ہوندے اتنا ادب ہوندے کہیں بابیاں کول پوچھ گدائی دساؤ تا صحیح نبی دی پاک بارگاہ وچ جلے بندہ باندے کیا کو جا دے آپ نے فرمایا تو کو پتہ ہے جیڑی جادو تے صحیح دا ذکر تھیندا پیا ہوندے یہ محفل دا مقام کیا ہوندے آقا کریم دے پیارے صحابین سیدی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے فرمیدن آپ فرمیدن دساواں اون جادہ مقام کیا ہے حضور کیا ہے آپ فرمائی اذا مررتم بریاض الجنت فرتعوا آقا دی ذات پاک نے فرمایا جیڑی جادے تو تساں لنگھے کرو حضور کتھوں فرمایا بریاض الجنہ جنت تے باغاں وچوں گزرے کرو یا رسول اللہ کتھاں جنت تے باغ جنت ست آسمان دے اوتے کھڑی ہے الجنت عند سدرۃ المنتہی تے جنت کتھاں سرکار دی ذات پاک نے فرمایا مجالس ذکر جتھاں رب رسول دا ذکر پیا تھیندا ہوے اوہ جئی جنت تا سبحان اللہ کیا بات تھوڑی جئی محفل کہیں نہیں وے ہوندی اللہ دی قسم نہ محفلاں دے وچ اج ساکو روح نہیں پئی ملدی اج ساڈے روح کو تازگی نہیں پئی ملدی اج ساڈے روح دی غذا نہیں پئی ملدی یا ہڈے کوئی فرق ہے یا ہڈے کوئی فرق ہے یا سنن والیاں چ چسک ہے نہیں یا سناون والیاں چ چسک ہے نہیں آخر اج ساڈے او روح دا تسکین کیوں کہ نہیں ساڈے روح کو وہ زندگی تے چاشنی کیوں نہیں پئی ملدی آخر کیڑی وجہ ہے قرآن تو وہ ہے جڑا 1400 سال پہلے ہے این قرآن کو تا فیضی کریم لجپال ہی پڑھ چکے ہیں این قرآن کو ویسی لجپال کریم بھی پڑھ چکے ہیں این قرآن کو محفوظ الحق ورگے جوان پڑھ چکے ہیں این قرآن کو قاسمی لجپال ورگے جوان پڑھ چکے ہیں جنن ہن دیا محفلیں چوں کوئی اٹھی تے ویندا ہائی تے دل دے زنگ لہ ویندے ہن اج مولوی زور زیادہ لیندا کھڑے تے دل دا زنگ کیا بندہ ٹس کو بس نہیں پیا تھیندا آخر کوئی غور تا کروں چس کیدے موک گئی اللہ قرآن سبحان اللہ کھڑے قرآن تا پورا کھڑے مگر دساؤ تا صحیح کیا ہنہ میں چس موک گئی ہے سونا من آلے چس موک گئی ہے میں تا نکا جی ایک تجربہ کر چکا جڑا میں کو زندگی وچ حاصل تھی چکے تو سا پانی پیندے ہو سونا علاقہ ہے توڑا مگر تو سا پانی میرے خیال ہے فلٹر دا پسند کریں دے ہو تلوہ پانی توڑا ٹھیک ہے ماشاءاللہ اللہ کرے ٹھیک ہوئے آمین اگر پانی ہے تو نہ ٹھیک تو والتا ٹھیک ہے نلکا توڑا پانی ٹھیک دینا کھڑے جیندہ نلکا پانی ٹھیک دینا کھڑے ان دی ترے ہی دلان دی کھڑی ہے تے جیندے نلکے دا پانی خراب ہے اللہ کیا بات جیندے نلکے دا پانی گدلا ہے میل ہے خراب ہے ریت ذرات وچ بیکٹیریا ہیں دساؤ تسی ان دی ترے لاسی ان دی پیاس لاسی تو یاد رکھا ہے تو آپ کو جڑی کی غذا مل دی پئی ہے نا ممبر تو ملنی ہے اے ہیں نلکے اللہ سبحان اللہ
جڈن نلکا ہی پانی خراب دیندا کھڑے ترے کی ڈولا سی او جڈن سونا والا ویکھتے آیا کھڑے کیا بات ہے تشدی کتوں لاسی تواڈے عقیدے دی اصلاح کیویں تھی سی یاد رکھائے قرآن اللہ دی لا ریب کتاب ہے ایکو پڑھن والے تا مک گن مگر قیامت تک راوڑی کتاب قرآن بے شک تو اللہ رب العزت دی ذات پاک نے جماعت اہل سنت کو جڑے عقائد دیتے نا سچے عقائد دیتے سبحان اللہ ذات پاک نے جڑے سا کو عقیدے دیتے بڑے کمال دیتے بڑے سونے دیتے مگر نزہۃ المجالس دی روایت آپ حضرات دی سماعت کے حوالے کرا آپ نے فرمایا اپنے بیٹے دا نام کیا رکھو آپ فرمایا عبداللہ آپ فرمایا کثرت دے نال عبداللہ کیوں رکھے ہوئے آپ نے فرمایا وہ جڑے آخر الزمان نبی آسن نا انہاں دے جڑے والد گرامی دا نام ہو سی نا وہ عبداللہ ہو سی اساں اپنی اولاداں دے نام تاں رکھ دیں متن اوہ ساڈیاں وچوں آوے سبحان اللہ کثرت نال عرب دی سرزمین دوتے جڑے نام پاتے ویندے عبداللہ پاتے ویندے کثرت دے نال عبداللہ نام پاتے ویندے اور ویسے ہی آقا دی ذات پاک فرمیندے تسمو بے اسماء الانبیاء جڑن وی تساں اپنی اولاداں دے نام رکھے کرو نا تا اپنے نبیاں دے نام نہ رکھے کرو سبحان اللہ سبحان اللہ کوشش کیتا کرو حسین نہ رکھے کرو سونے نہ رکھے کرو ایکٹراں دے نام نال نہ رکھے کرو فنکاراں دے نام نال نہ رکھے کرو کھلے چوکے بلے لاون والے دے نام نال نہ رکھے کرو اے جڑے لوگاں کو کھاندے ودے نینا دے نام نال نہ رکھے کرو نہ رکھے کرو تے سیرانی ورگیاں نہ رکھے سبحان اللہ نو رکھے کرو تب ڈاڈے کلندر ورگیاں دے نام نال رکھے کرو نو رکھے کرو تا صحابہ دے نام نال رکھے کرو نہ رکھے کرو تا محمد یال نال سبحان اللہ نام ایسا تجویز کرو کہ دنیا تواڈے بالاں دا نام سن کے رشک کرے اللہ اللہ اور ول آکھ دے وے کہ میرے محمد دے غلاماں دے نام ای ہوندے اگر سرکار دی سیرت طیبہ دا مطالعہ خود کرو چا تو تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی جڑی پہلی شادی مبارک تھئی آئی وہ 40 سال دی بی بی دی زندگی پاک ہے آقا دی ذات پاک تشریف گنتے ہیں اور آقا دی ذات پاک دی جڑی اون وقت عمر مبارک آئی وہ سرکار دا پورا شباب آئی 25 سال دی زندگی مبارک آئی 40 سال دی بی بی نال آقا دی ذات پاک دا عقد مبارک تھے اللہ کریم دی ذات پاک نے 29 سال دی عمر ہے آقا دی یعنی 4 سال شادی دے 4 سالہ دے بعد سرکار دی ذات پاک کو اللہ نے پہلی اولاد دیتی ہے اور جڑی پہلی اولاد دیتی ہے میرے محمد کو اللہ دے دیتی سبحان اللہ بڑا خوش نصیب بندہ ہے بھائی بڑا خوش نصیب بندہ ہے جنہی شادی دے بعد پہلے دی جمپو اللہ اللہ خیال کی تک متھے دے واٹ نہ پاتے گا وہ ایک کتا عجیب تھی تے گزرے میاں والی دی سرزمین دوتے جب پھل ورگی بیٹی دوتے 7 پیر مار لیتے کتے ہاں جے اگر دین اسلام دے مطالعہ کیتا ہوتا تے کو پتہ لگ بنی ہاں جے کو خدا دی ذات پاک سب تو زیادہ پسند کرنا چاہندن اللہ کو دین دائی دی سبحان اللہ اللہ اکبر ایک ایسی دولت ہے یا رسول اللہ حق جار یار زندہ باد سیدی حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ جلے تو خوش تھی نے اپنی مخلوق دیتے تو ول تو کیا کرے نے اللہ دی ذات پاک فرمائے جلے میں اپنی مخلوق دیتے خوش ہونا نا ول میں خدا بارش واسے اللہ سبحان اللہ آپ نے فرمایا اللہ ایندے کول اگر زیادہ خوش تھی ہونا چاہے ول کیا کرے نے تو خالق دی ذات پاک نے فرمایا ول ایندے کول زیادہ خوش تھی ہونا چاہواں نا ول میں بندیاں دے گھر وچ مہمان چ بھیجے سبحان اللہ ایمان والے سارے دیہاتی علاقے نہ سدا دیہات وچ رہنے ہیں تساں والی چلو کوئی سٹی مٹی نال رہندے وے تساں والی کوئی شہر میرا نال رہندے وے نواباں دے شہر دے وچ رہندے وے پہلے کھلے کھلے گھر ہوندے ہیں کوئی بھانی کتھوں ہوندی آئی کوئی بھانی کتھوں ہوندی آئی کوئی کھو کتھوں ہوندا آئی کوئی کھو کتھوں ہوندا آئی باہروں ایک درخت ہوندا آئی وہ گھڑونجی ہوندی آئی اون تے گھڑے پے ہوندے ہیں پانی نال بھرے پے ہوندے ہیں ہماچیاں دے بندے بیٹھے ہوندے ہیں لنگر پکدا پیا ہوندا آئی دھوں دکھدا پیا ہوندا آئی بندے آندے پے ہوندے ہیں لنگر کھاندے پے ہوندے ہیں مکدا ہی نہ سبحان اللہ شام تھی ویندی آئی پر مہمان نہ مکدیان ہن میں جڑا نتیجہ اخذ کیتی ودا گھراں وچ مہمان ہی نہ مکدیان تے دانے اللہ سبحان اللہ ہن بد قسمتی ہے گھر وچ مہمان ہی کہیں نہیں تے دانے سبحان اللہ اللہ دند پٹن دا مقام نہیں بڈ بر ونجن دا مقام اللہ کاکا کے میٹنگ تھی سی وہاں کے ہوٹل تے گھر وچ برکت نہیں آونا چاہندا تیرے گھر تو بعد ہوٹل بنن
وہ اتنی ترقی کر گئے تو کیوں مک گئے؟ اللہ مہمان جو بھکتی دے کھڑے ہوٹلاں تے جب تک مہمان گھر رے چا آمنا کہنی رب دی رحمت تے بوہے کھولنے اللہ میرے آقا دی ذات پاک فرمیندن تساں کیا سمجھے مہمان بلا بنتے ہیں دے رب دی نعمت بنتے ہیں اللہ رب دی سرزمین دوتے آج بھی چلے ونجو ریت دے ٹبے دوتے گھر ہو سی مگر وہ ریت دے ٹبے دوتے جیدہ گھر ہو سی وہ تو کو خالی کہنا وانڈے سی وہ تو کو کھجور پیش کرے سی تو کو کعوہ پیش کرے سی وہ آکھنے سی ٹھیک ہے میں بھامے بیٹھا ریت دے ٹبے دوتے ہاں تائیں کہ سمجھے میرا خیمہ قبرستان ہے اللہ اللہ کیا بات ہے اور مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حلتا رضی اللہ تعالیٰ عنہ سیندی ذات پاک فرمیندن جڑا کئی دے گھر رے چ ونجے کچھ نہ کھاوے نہ پیوے سمجھا ہے قبرستان ہے آئے قبرستان ہی جو اللہ اللہ کیونکہ قبرستان ہے نا تواڈے گھر وچ مہمان آوے نہ کچھ کھاوے نہ پیوے دساؤ قبرستان نہیں تو سنداک دیتا ویلے نال ٹل گیا کیا بات ہے کی ہیں کیا بات آج فاقہ کشیدہ اظہار کیا ہے آج تنگ کیوں ہے ٹکر دے پچھو روزی دے پچھو ہی وجہ واسطے سیدی موسیٰ علیہ السلام کو رب تعالیٰ دیات پاک نے فرمایا جیندو تے میں خدا خوش تھی وڑا چاہنا والا انہاں گھر ہیں مہمان چھ بھی سبحان اللہ قرآن مجید مطالعہ کرتے دیکھو جلے حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دا گھر دا کھانا بن ویندا ہے کھانا تیار تھی ویندا ہے آپ وہ وقت تک کہنا کھان دیا جب تک دسترخوان دو تے مہمان نہ اللہ کیا بات ہے کون ابراہیم اللہ دے نبی اور کیسی مقتدر شخصیتاً اللہ رب العزت ذات پاک نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا اگر میری پاک بارگاہ ہے نگاہ قدرت ہے اگر میرا یار دیکھنا چاہتے ہوئے ابراہیم کو سبحان اللہ اتنے پیارے ہیں کہ آپ ایک دیوار اپنے کمرے چ بیٹھے ہیں نگاہ نبوت نال ڈٹھو نے آپ دے سامنے اسرائیل آ گئی اور جلے آپ دے سامنے اسرائیل آیا نا تے آپ نے دیکھو پوچھا آپ نے فرمایا کون ہے وہاں کے اسرائیل فرمایا کیا کرنا ہے وہاں کے مارنا ہے آپ نے فرمایا بھیجا کہیں اللہ آپ نے فرمایا جلیل بھیجے فرمایا کیندے دیر فرمایا تیرے دیر بھیجے آپ فرمایا تے کو میرے نام دا پتہ ہے اللہ آپ نے فرمایا تو نام کیا ہے آپ فرمایا انہوں نے جلیل ہے میرا نام خلیل سبحان اللہ تے خلیل دے مانے دا پتہ ہے مگر کہنا آپ نے فرمایا سرائکے چون آدھا چاہ خلیل دا مانا دیندے جگری یار سبحان اللہ سرائکے چاہتے ہیں گھاٹا یار آپ نے فرمایا میں ہوں دا یار ہوں میرا یار ہے تو کیا کرنے مارنا یا آپ نے فرمایا ایک گال دا جواب دے والا اپنا کام کرونا کہ کیا آپ نے فرمایا بھلا یار یاراں کوئی مرین ہے سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے کیا انداز بیان آپ نے فرمایا یہ کچھ دا ساچا بھلا یار یاراں کوئی مرین ہے آپ نے فرمایا سونا میں انہاں دے حکم دی تعمیل واسطے آیا میں تا جناب کو پوچھ دئی کہنی ہے تا تساں سونے نبی وے پاور والا ہی وے تساں میرے کول پوچھ کی دے میں کو سنجان کر کی دے ورنہ میں کہیں دے سامنے گال گال کہنی کرے دا فیدا جاجلم لا یستاخرون ساعہ ولا یستقدمون وقت مقرر تے وینا روح قبض کرتے واپس آوے نا آپ نے فرمایا ایک گال سنو نا کہ کیا آپ نے فرمایا اوندا سنی ہے ایڈے پوچھے نے یا ایڈ والا سنی ہے اڈے سبحان اللہ کیا بات ہے آپ نے فرمایا اگر کوئی سنیہ ایڈے اڈے پچا میں تا پچا دینا آپ نے فرمایا والی یا سنیہ دا اڈے پچا چا آپ نے فرمایا کیا فرمایا یہ کجاگ جبلا یار یاراں کوئی مرندن اسرائیل اللہ دی پاک بارگاہ چلے گئے رب تعالیٰ دی آتے پاک نے فرمایا روح کاٹ ہے فرمایا مولا روح دا کہنی میں گھن آیا پر سنیہ گھن آیا اللہ دی ذات پاک نے فرمایا کیا سنیہ ہے فرمایا تیرا بندہ بیٹھا دے بلا یار یاراں کوئی مرندن اللہ دی آتے پاک فرمایا میرے یاری میں آنکھ ہے آپ فرمایا جیا آپ نے فرمایا وال پیا مولا وال کیا کرو اللہ دی آتے پاک نے فرمایا وان کے آنکھ چا سچی گال ہے یار یاراں کو مرندے کہنی چلو آنکھ آدھا مرندن سبحان اللہ کیا بات کہ یہ لاڈ اتنا جڑا رب نہ لاڈ کرے رب سڈے دے تسا رب دے دروازے تے نہیں وے آتے چوکے چھکے لگن دی دیر ہوئے رات تے ترے ترے وجے تک تیری اکھ نہیں جھمک دی کہندے بندے ہیں اساں اللہ رب دا قرآن نہیں پڑھا وما خلقت الجن والانس الا لیعبدون میں رب تعالیٰ کی ذات پاک نے تو کو پیدا کھیل کود واسطے کیتے اللہ خود دے واسطے بے تھوڑے ہیں چھکے چوکے واسطے بے تھوڑے ہیں ککاں واسطے بے تھوڑے ہیں ریساں واسطے بے تھوڑے ہیں
گھوڑے دی ناچ واسطے بے تھوڑے ہیں، کتے دی ملنی واسطے بے تھوڑے ہیں. کلمہ ہی سائیں دا پڑھے آکھائی میرا نہ منے بندہ کہتا ہے. جیسا رب دے بندے ہیں تو سا ٹائم چڑھو تو سا اپنے وقت کو ڈاڑا گھنٹے چڑھیں دے وے نہ دے ہوتا تو سا رب کوئی ٹائم نہیں وے دے. اللہ سبحان اللہ. جڑتا ہے رب کو ٹائم نہیں دیتا کیا ہوں تے کو رزق دیتے وے. آج ٹکر کو تنگی تا ہے نا. آج 14,000 ملے ساری بھوک نہیں لتھی، 10,000 ملے بھوک نہیں لتھی، 7,000 دی قسط وال کھڑی مل دی بھوک نہیں لتھی. ہن اٹا 5 کلو دی تھیلی تے 20 کلو دی تھیلی ساری دن ہر کھلے کھا کھاتے مینے مالتے جھولے کھا کھاتے مینے ہیں نک دے لامن جوگا ہٹا کائے نہیں. یہ سزا کیوں دیتی ہے؟ خالق کی ذات پاک نے فرمایا تے کو پتہ ہے سزا کیوں دیتی ہے؟ اللہ کس واسطے دیتی ہے؟ فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره يوم القیامة اعمى قال رب لما حشرتنی اعمى وقد كنت بصیرا قال كذلك تتلك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى. میں 1400 سال پہلے اعلان کرتے دس دیتا ہی جدن تو میرے ذکر تو منہ مڑیں دا پہ میں تیرا ٹکر باندھ کریں. اللہ اللہ اللہ. بے شک کوئی اسحاق ڈار دا مداخلت کہیں نہیں، کوئی باجوے ماجوے دے رولے شولے کہیں نہیں، کوئی کھلے بلیانی دی طاقت کہیں نہیں. تائیں میرے ذکر تو منہ موڑے میں تے کو ٹکر کو لو. اللہ اللہ. آج کو لو پیچھا دیکھو چا آسانیاں چو تساں ہی وے اوشو دے مشکلات وقت گزار چکے ہیں مگر تساں ٹکر کو لو تنگی وے. وجہ کیا ہے کہ تساں میری ذات تے تقوی دے ونا، اللہ میری ذات تے سہارا دے ونا چھوڑ دیتے، میری ذات نال تعلق لاونا چھوڑ دیتے. تکو نمبردار سڈے بھاجتے ویندے وے میں سڈا نہیں ویا. اللہ تکو ایم پی سڈے بھاجتے ویندے وے میں سڈا نہیں ویا دے. تکو کھلے بلیاں لے کتے دلیاں لے سڈے تو بھاجتے ویندے وے میں سڈا تو نہیں ویا دے. تکو شیر گدڑ والے سڈے تو بھاجتے ویندے وے میں سڈا نہیں ویا دے. او تے کو چنگے لگ دین دشمنی مایا. اللہ اللہ. میں فجر لے بہتے آدھا بیٹھا الصلاۃ خیر من النوم. میں تے کو ظہر لے آخری تے حی علی الفلاح. تے کو مغرب تے عشاء لے نکارے دے دے تے آخری تے حی علی الفلاح. تے ٹس تو مسلی کی تے اللہ اللہ. کوشش کرو اج بھی میرے رب نال تعلق جوڑو. رب دی رحمت اج بھی آوازاں پئی دیندی ہے. کوئی ڈر نہیں جے سویر دا گیا شام کو والا وے میں کو بھولا نہیں ہے. سبحان اللہ سبحان اللہ. ایک دفعہ رجوع تا کر وہ ذات پاک نے کلام مجید فرمان ہی دیتا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. سبحان اللہ. واہ منے اور اس منے جڈن جالا منے بنوایا نہ منے اساں البیت منے گھر مثابہ منے وال والا میں. سبحان اللہ. ایک دفعہ والا کھا واہ منے اور اس منے جڈن جالا منے بنوایا نہ منے اساں البیت منے گھر مثابہ منے وال والا میں. کیڑی جادو تے وآمنا سکون علی جاد. سبحان اللہ. میں تے کو دا سکون علی جاد وال والا تو ہوٹل دے چخ مارن میں. میں تے کو دا سکون مسیح تے مل دے تو دے بلیئرڈ تے مل دے. میں دا سکون تے کو مسیح تے مل دے تے چوک وچ مل دے. تو میں دا مسیح تے سکون مل دے تو دے چھکیاں چوک وچ مل دے. میں دا مسیح تے کو میرے سکون میرے گھر وچ مل دے. تو دے کوئی نہ گراؤنڈ وچ مل دے. ول وان سکون جتھا تلاش کرنا چاہدے دنیا بساط پھیرتے دے جہان تے کو سکون کتھائی نہ مل سی. اگر مل سی وآمنا او گھر میں. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، سیدی مرشدی، سیدی مرشدی. حق فرید یا فرید، حق فرید یا فرید. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. حق فرید یا فرید، حق فرید یا فرید، حق فرید یا فرید. ماشاءاللہ ہے فرید جنے دوئے جوان سوتے پہ نا
اے چھوٹے چھوٹے جوان گئے نہیں سوتے پہ اللہ۔ اے دوہیں حضرت عمر دے پتر ہیں اللہ سبحان اللہ اے فاروقی خون ہے وہی فاروقی خون ہے اے عمر دا پتر ہے سبحان اللہ وہی عمر سائیں دا پتر ہے عمر ہی ریت دے ٹبیاں دے باندھ آئی اے ریت دے ٹبے دے سوتا پہ وہی ریت دے ٹبے دے سبحان اللہ سرائے کے چاکا جا اے پتن دے سوتا پہ سبحان اللہ وہی پتن دے سوتا پہ پر اے خواجہ فرید ہے سبحان اللہ وہ بابا فرید ہے ہول ہلے گال سن اے جوان زری ٹھڈا ہے سبحان اللہ اے جوان زری ٹھڈا ہے اے سلطان سبحان اللہ عاشقین ہے اے جوان وال زری ابال ہے ایڈا ابالا ہے چاچا عمران گئے منی کا گدیا ہے وزارتی گدیا ہے شاہ میں چاہیے خواجہ صاحب نے فرمایا کو بھیجو مغر اللہ ہوئی کو دیو سیانے لوگ بڑو جڑا ایڈے بوہے دوتی آ کھڑے نا وہ کچھ جلدی جو دیو انہا مطلب کیا ہوندے دیو جان چھوڑو ایویں نا کیا انداز ہے سبحان اللہ ایمان نال جی کو جلدی دین نا اون دی میں ایک مثال دینا اے مثنوی شریف دے اندر مولا روم سرکاری بیان فرمائیے اے مجنو ہے نا مجنو کون مجنو لوکیں آکھا مجنو کو تیری لیلا سخت سیاہ ہے وہاں کے جدید ہوئے تا قسم خدا واللیل اذا یغشا سبحان اللہ اللہ ہائے ہائے اے عاشقاں دیاں گالیاں وہ عاشقاں دا ذکر چھیڑ پہ دا ولو کھڑا جو عاشقاں دے شہر ہے چاں سبحان اللہ ایڈا وڈا جوان جو ستا پہ ول چاستا ہے تواڈے پاسے دا جوان آ دیو سن جڑا بدواوے چھڑواوے سارے پاسے جوان اے ستا پہ کیا اساں جوان انہاں کو آدھن لوکیں آکھا مجنو کو تیری لیلا سخت سیاہ ہے وہاں کے جدید ہوئے تا قسم خدا واللیل اذا یغ حق ہے سبحان اللہ سبحان اللہ پتہ لوکیں کیا آکھا مجنو وہاں کے جن نال تا دل لائے پتہ یہ کیا ہے وہاں کے کیا ہے وہاں کے کالی کیا کالی وہاں کے بھائی والناک ہے کالی وہاں کی جلے تیری لیلا ہے کالی لیل تو نکلے لیل کالی کو آدھا آگاں لگے او سبحان اللہ جی اسراب سبحان اللہ بے عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حوله لنوریہ من آیاتنا انہو والسمیع البصیر یہ اللہ دیات پاک نے کلام مجید میں فرمایا چلو آپ نے فرمایا یہ تیری لیلا کالی وہاں کہ چلو ذری صبر کرو ٹھیک ہے میرے تے فتوہ دا لگ گئے بھئی جندنا میں دل دیاں چلڑیاں لا کھڑا وہ ہے کالی ہن ایک گل تو کوئی نہیں جواب ہوا گیا دیو چا اوہاں کے جیڑے پاسے منہ کر دے نماز پڑھ دے وے اون دے جڑا غلاف ہے چٹا یا کالا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی وہاں کے ہی رسو او چٹا یا کالی انہاں کے چلو یہ رساؤ چاہو چٹی ہے یا کالی وہاں کے ہوتا کالا ہے وہاں کے چلو ایک بائی گا اور جنہیں توڑے نبی ہن محمد انہاں کے ہاں وہاں کے جڑا موڑھے دوتے کملی رکھ دیا نو چٹی ہوں دیا یا کالی سبحان اللہ وہاں کے موڑھے تے کملی کالی وہاں کے چلو بائی گالی رساؤ چاہو نا کہ کیا وہاں کے جڑا توڑے نبی اکھیاں سرما پیندہ یا چٹا ہوں یا کالا سبحان اللہ کالا وہاں کی رسم جڑی توڑے نبی دیاں زلفاں ہن وہ چٹیاں یا کالیاں وہاں کے ہوئی کالیاں وہاں کی جڑی رات نبی عرشاں تے گیا معراج علی رات اور رات چٹی ہے یا کالی اللہ وہاں اللہ کے وہ کالی وہاں کی بئی گالی رسا انہاں کی جیا انہاں کی رسا جڑے حرف قرآن دے ہیں او چٹے یا کالے وہاں کے کالے وہاں کے کمال ہے توڑی ہر شے کالی ہے اللہ تو کو ایڈی پیاری لگ دی ہے میرا جو تین ہوں دے نال سارے میرے تے کفر دے فتوے لیندے بیٹھے بے تاکو پتہ کہیں نہیں عاشق چپ رہے تے جواب نہیں دیتا اگر بول پوے جواب قرآن حدیث تے دیندے لوگ کے آقا مجنو کو تیری لیلا سخت سیاہ ہے وہاں کے جدید ہوئے تا قسم خدا واللیل اذا یغشا ہے کعبہ کالے ویس اندر مخلوق دی سجدہ گاہ ہے شب اسرات لیل قدر مازاق کجل کالا ہے اوے آنکھ مجنو وچ لیلا نور خدا سبحان اللہ ایڈا سونا عاشق ایڈا سونا عاشق یہ کو لاپے 20 روپے کیا لاپے اے ہن مروجہ سکے دے مطابق رائج الوقت سکے دے مطابق لفظ ادا کرنا اون زمانے جڑا کچھ لبھا ہو 20 روپے لاپے اون آکھے میں لیلا کو دے سو
کے کو سارے بولو لیلا کو لیلا کو ہن بھج پیا جنگل ہے بھائی لیلا کو گولا کو ڈیم وہیں تے ڈٹھو لیلا بیٹھی ہے تے ترائے سہیلیاں بیٹھی ہیں ترائے او تے او کتی تھی گیا چار ہوں کہ ہن اے بیٹھی ہیں ترائے تے لیلا ہی بیٹھی ہے ہن انہاں کوئی مکرو لہامنے اللہ اللہ او مغرو لہامنے تے گال آئی کھڑی ہے مغرو لہامنے تے لیلا کوئی دیونے او 5 روپے 5 ایک کو چڑی تے 5 بی کو چڑی تے 5 بی کو چڑی 15 روپے مک گئے 1 روپیہ لیلا کو چڑی آگے واہ مجنو پیار میرے نا 5 اڈے جے دل میرے نال ہویا کیا بات ہے سبحان اللہ جے دل میرے نال اڑی ہوئی تیری ہووے ہاں تو میرے کو 5 دیویں انہاں کو 1 دیویں او جنہاں کو تو جاندا نے میری وجہ نال او میرے کول آئی ہیں انہاں کو 1 لیں 5 روپے چ دیتے نہیں میں کو 1 روپے چ دیتے اے گھن دے جو گئی جے کو کڈاں جو 7000 نہ ملے تے 1 دفعہ مل ونجے اللہ کیا بات ہے سارے گھن کے گئے ودے جنی جل وال گدیا غیرتی موقع کراڑاں دیاں دھیاں گیاں کھڑیاں ہندوؤں دیاں دھیاں گیاں کھڑیاں چوکاں چ کھڑیاں مسلماناں دیاں عزتاں ایویں کھڑیاں ہوندیاں اللہ اللہ ایک وقت آئی سرزمین مدینے دی آئی 4 دیواری ہے ایک بیٹی بیٹی آئی اندے سر دا ایک وال باہر نکلائی سورج کنی کری اللہ اللہ کیا بات جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر کمبھاراں دے ان پتر خدا بخش جم سبحان اللہ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر اماناں دے ان پتر حافظ جم جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر کھرلاں دے ان پتر قبلہ عالم نور محمد سبحان اللہ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر بلوچ پٹھانا دے ان پتر شاہ محمد سلیمان توسوی جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر بلوچاں دے ہن ہوئے پتر علامہ خدا بخش اظہر جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان ہوئے گھر امانا دے ہن پتر سلطان باہو جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر آرایاں دے ہن پتر شاہ محمد عنایت قادری بلے شاہ دا مرشد جم دا ہائی جب تک مسلماناں دیاں دھیاں پردے چن گھر سیالاں دے ہن پتر خواجہ قمر الدین سیالوی جمدا ہائی جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ان گھر بھٹیاں دے ہن پتر عبداللطیف بھٹائی جمدا ہائی جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن گھر قریجیاں دے ہن پتر خواجہ غلام فرید سبحان اللہ جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن ہوئے گھر سیالاں دے ہن پتر شمس الدین سیالوی جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن اوے گھر جوتیاں دے ہن پتر عبداللہ باروی تے فقیر محمد باروی جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن گھر سیواگیاں دے ہن پتر خواجہ غلام حسن سیواگ جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن اولاد موسی قاسم دی ہئی پتر قاسمی لجپال کریم جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن گھر گیلانیاں دے ہن پتر مہر علی شاہ جم دے ہن جب تک مسلماناں دیاں دھیاں پردے وچ ہن گھر بخاریاں دے ہن پتر جلال الدین اچوی بخاری جم دے ہن آج ساری بیٹی 16-14 پڑھی ودی سر دا بوچھڑ کائیں نہیں کپڑے پورے کائیں نہیں ہاتھ وچ تھلے جڑا موبائل رکھتے ودی سر تے بوچھڑی پورا کائیں نہیں اقبال بیٹھا روندے جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال وہ کیا سنبھالے گی تیری گھر کی آبرو اچھا یار یا علی داباد